قیمتی بنیدا ودا میں زندگی دا ہر لمحہ قیمتی بنیدا ودا سونے دے صحابہ دیاں صفتاں سونے دا ودا میں زندگی دا ہر لمحہ قیمتی بنیدا ودا میں زندگی دا ہر لمحہ قیمتی بنیدا ودا لائی جن سید نال یاری ہو گئے سارے کفر تے او بھاری ہو گئے سارے کفر تے او بھاری نبی دے سونے یاراں دا میں ذکر کریندا ودا میں زندگی دا ہر لمحہ قیمتی بنیدا ودا سونے دے صحابہ دیاں صفتاں سونے دا ودا میں زندگی دا ہر لمحہ قیمتی بنیدا ودا میں زندگی دا ہر لمحہ قیمتی بنیدا ودا سائیں دے یاراں دی شان جب ہے انہاں اُتے راضی سوہنا رب ہے انہاں اُتے راضی سوہنا رب ہے رضی اللہ والی آیت سنیندا ودا میں زندگی دا ہر لمحہ قیمتی بنیدا ودا سونے دے صحابہ دیاں صفتاں سنیندا ودا میں زندگی دا ہر لمحہ قیمتی بنیدا ودا میں زندگی دا ہر لمحہ قیمتی بنیدا ودا صحابہ سونے مدنی دی اذانن صحابہ ساڈا جزو ایمانن صحابہ سارے مومناں دی جانن صحابہ سارے مومناں دی جانن اے گل ہتھ جوڑ کے میں عرض کریندا ودا میں زندگی دا ہر لمحہ قیمتی بنیدا ودا سونے دے صحابہ دیاں صفتاں سنیندا ودا میں زندگی دا ہر لمحہ قیمتی بنیدا ودا میں زندگی دا ہر لمحہ قیمتی بنیدا ودا جنو اصحاب نال ویرے اتڈے نال کردا نی خیرے اتڈے نال کردا نی خیرے اے کالا پن کالیاں دا کھل کے دسیندا ودا میں زندگی دا ہر لمحہ قیمتی بنیدا ودا سونے دے صحابہ دیاں صفتاں سنیندا ودا میں زندگی دا ہر لمحہ قیمتی بنیدا ودا میں زندگی دا ہر لمحہ قیمتی بنیدا ودا نہ امیر نہ وزیراں نہ میں مرشد نہ کوئی پیراں نہ میں مرشد نہ کوئی پیراں نہ میں مرشد نہ کوئی پیراں ہے رب دی عطا ہے جو کچھ لکھ کے سنیندا ودا میں زندگی دا ہر لمحہ قیمتی بنیدا ودا سونے دے صحابہ دیاں صفتاں سنیندا ودا میں زندگی دا ہر لمحہ قیمتی بنیدا ودا میں زندگی دا ہر لمحہ قیمتی بنیدا ودا اتا اسلاف دا مشن ہے کیوں تانوں حسنین نل جلن ہے کیوں تانوں حسنین نل جلن ہے کیوں تانوں حسنین نل جلن ہے کچھ تے دسو جناب من تہاڈا کی ونجیندا ودا میں زندگی دا ہر لمحہ قیمتی بنیدا ودا سونے دے صحابہ دیاں صفتاں سنیندا ودا میں زندگی دا ہر لمحہ قیمتی بنیدا ودا میں زندگی دا ہر لمحہ قیمتی بنیدا ودا